بچی نے مال دی پہلی سیڑھی تے قدم رکھے انہیں بخارے والموں کر لیا بخارے وال چہرہ کر کے کہنے لگی وے بابا جلدی آ جاؤ بابا جلدی آ جاؤ تیری جان چلی آیا آ جاؤ بابا تو اکھیا سی اوکھا بیلا آیا بلاوی آ جاؤں گا کہنے لگی وے بابا میری جان چلی آیا آ جاؤ نالے سیڑھیاں چڑھ دیئے نالے بابا مور دیئے کہنے لگی بابا تو اکھیا سی بلائی آ جاؤں گا جی آج نہ آیا ہوں لوگا میں نے مورنے نے نہ سنیا دا پیر کوئی نہیں نالے سیڑھیاں چڑھ دی نالے بابا مور دیئے کہ کہہ دیا جلدی آ جاؤ پاپا جلدی آ جاؤ نالے آبادہ مار دی چھت پہ آ گئی اجے بھی پاپا نہیں آیا انہیں بخارے والے چہرہ کیتا کہنے لگی بے پاپا ذرا جلدی آ جاؤ کہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی پاپا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی محل تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہنے لگی ہونتے آ جاؤ پاپا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوشیں ہو گئی بچہ تو زمین تے ڈکنے لگی کسے دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ سامنے خواجہ بہاؤدین بخاری کھڑے نے کہنے لگی پاپا بخاری ایٹی جلدی کی میں آگے ہیں فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يعدعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا ساری آیتاں دا ترجمہ کسے بابے دی زبان چکراں تو اس بابے آکھا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی بھائی لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے وہ گرما مارے نہیں سوندے اے رات ہون والی ہے نا رات ہون والی کہ میں نو تانو خیال ہو آ رہا کہ اسا رات نو سونا ہے کیوں تاکہ سکون آ جائے اسی رات سون لئی گزارنے ہاں پر اللہ والے سکون لئی گزار دینے سانو راتی سون کے سکون مل دائے اللہ والے نو راتی جاگ کے سکون مل دائے سانو لیٹ کے سکون مل دائے انہاں نو مسلح تے کھلو کے سکون مل دائے سانو سکون ویچ سکون مل دائے کہ انہاں نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم انہاں نو راتی رب دی یاد چ تڑپ کے پھڑ کے سکون مل دائے میرا دل کردہ میں دا ترجمہ حضرت پیر باہو کلو نہ کروا کے دے ماں بے مرشد ایتھے ہے کوئی نہیں کہ جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی چوکے نا انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ آرپاند سلطان نے فرمایا راتی انہاں نیند نیابے تے دنیں بہت حیرانی او عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ ہوا سلتی بھی تیری ضائع
جوانی او میں قربان بنا تھی باہو جنا ملیا پیر جیلانی. یاد رکھو الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوے. آجڑی پہ بکریاں چارے تے اے اثر دی نماز دے کوئی ویلا سی تے ایک بکری نا اجڑ جو بچھڑ گئی تے شکرگڑھ والے ہو تے نارووال والے ہو تے قرب و جوار تو آن والے ہو. جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی. او بکری اجڑ چکی وچھڑی پیچھے مفتی صاحب پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈر دی دور چلی گئی تے بگیاڑ بھی پیچھا کر رہا. اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی. بکری دلدل وچ پھس گئی. پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدل وچ پھس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولو. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے. تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے ویکھ. بگیاڑ نے سورج والے ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈبدا ہے شام پہ ہوندی ہے تے ایدے چ ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد شاماں ہو جانیاں نے. تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا ہے. میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چے جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا. میرے مالک نو میریاں فکران لگ جانیاں نے. انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے. انہیں میں نو کڈ کے لے جانا ہے کہ میں ہسنی آؤں. تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں. بابا شہید رستے ہونا والے ہوں. پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے. سائیں جوندے ہون تے بچانے آئی جاندے نے. میاں محمد بخش دا اجازت ہوئے تے ترجمہ نہ کرا کے دے وہاں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میرے کو ویلا نہیں کہ تفصیل سناواں بس میاں صاحب نے دو مصریں چی گل مکا دیتی نا. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی اے مالی باغ دی راکھی کردہ پھل کچے آن یاؤ پکے آئے پیر مریداؤں دے سر دے رہندے ان یدون جے سچے. ہو سکتا کسے بیلی دے دیں جنبا کا صاحب ماسٹر جی. حیدری نعرہ حیدری حضرت بابا جی میاں شہید سرکار. زمانہ او آ گیا ہے کہ لوگ کہندے نے بابے شاہ کوئی نہیں. اسے نوجوان دے دیں جو خیال آ سکتا ہے حضور کہ آسی صاحب تو سام بکری تے بگیاڑ دی مثال ہی دیتی ہے نا. میں قرآن چونا ہے مثال دے وہاں بھائی سنی ماں دا پتر بولے نا سبحان اللہ. اور میں تو انہوں قرآن سناما. زلیخہ حضرت یوسف نو نا 7ویں کوٹھڑی چلیا گئی. 7 کوٹھڑی 7 تالے 7 کمرے 7ویں کوٹھڑی چلیا گئی. تے اس طرح کر کے نا زلیخہ نے اپنا دوپٹہ اتار کے تے انج سٹیا. اس کمرے چ ایک بت سی. اس بت دے چہرے تے جا کے زلیخہ تے دوپٹہ گریا. حضرت یوسف ایک فرمان لگے زلیخہ آ کی کیتا ہی کہہ لگی اے میرا معبود ہے میرا رب ہے میں ایدی پوجا کرنی ہاں میں گناہ کرن لگی ہاں میں ایدے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں نو گناہ کردا میرا رب ویکھے نا. حضرت یوسف فرمان لگے بی بی تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے. میرا رب ویکھدا ہے. زلیخہ قریب آئی تے کہنے لگی قالت ہے تلک کہنے لگی بے یوسف جلدی کر. او میری ملت دے نوجوانوں 7واں کمرہ ہوئے 7 تالے لگی ہوئے دیکھن والا بھی کوئی نہ ہوئے تے زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے وقت دی ملکہ ہوئے تے زمانے دا سب تو خوبصورت مرد ہوئے تے 7ویں کوٹھڑی ہوئے 7 تالے لگی ہوئے. نعرہ تکبیر نعرہ تکبیر.
نعرہ رسال، نعرہ رسال، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، حضرت بابا جی میاں شہید سرکار، شیران اسلام، فیضان حضور مفکر اسلام، علماء اہل سنت۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آج یہ ہماری بڑی بلند بختی ہے کہ آج کے ہمارے اس عظیم الشان محفل پاک جن کی زیر صدارت انعقاد پذیر ہے نہایت ہی سیاسی اور سماجی شخصیت حضرت بابا جی میاں شہید بادشاہ سرکار کے خادم، اور میں سمجھتا ہوں عوام کے بھی خادم، یہ بڑے عظیم میرے بھائی محترم جناب عزت مآب چودھری شہزاد منیر ایڈوکیٹ صاحب، آپ محفل پاک کا حسن بنے، اور ان کے ساتھ ہی ساتھ چودھری خرم صدیق صاحب، چودھری خرم صدیق صاحب، اور محترم و مکرمی عزت مآب چودھری جبار نمبردار صاحب، میری آپ بھی محفل پاک کا حسن بنے، دیگر معززین مہمانان ذیشان جتنے بھی حضرت بابا جی میاں شہید سرکار کے آستان عالیہ پہ تشریف لائے ہیں، ہم آپ کو تشریف لانے پہ خوش آمدید کہتے ہیں۔ نعرہ رسالت۔ میری طرف تو بھی ایک مرتبہ پھر جناب صدر محفل ایڈوکیٹ شہزاد منیر چودھری صاحب نو اور آپ دے دیگر تمام رفقانوں میں خوش آمدید کہنا۔ گل شروع کریے بھائی جی، آکھو سبحان اللہ، روند نہ مارو، چور صاحب نے دسو جن سبحان اللہ پہ آکھ دے سو، ہاتھ چوکے تھوڑا ہور اچھا، یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نال حج کر کے آؤ، ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ۔ جناب ماسٹر فاقہ صاحب حضرت، میں عرض کر رہا سا کہ زلیخا ستویں کوٹھری چلا گئی حضرت یوسف نو تے دوپٹہ اتار کے تے قرآن دے لفظ سن کہنے لگی قالت حیت لک، وے یوسف جلدی کر، خوبصورت عورت ہوئے، خوبصورت مرد ہوئے، ستویں کوٹھری ہوئے، بے خدا کوئی نہ ہوئے، تے دوپٹہ اتار کے تے عورت کا وے قالت حیت لک، وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ پر اس تو اگلا نقشہ جڑا قرآن نے پیش کیتا، سنیے قرآن، جڑے بلے زلیخا حضرت یوسف دے قریب آئی نا، اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا الرعاب برعان ربی، پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، جے یوسف اللہ دی دلیل نہ بیخ دیں، وہ دلیل کی ہے جڑے بلے زلیخا یوسف دے قریب آئی، یوسف نے گھبرا کے سامنے دیوار بل بیٹھے آؤ، انہوں نے دیوار بیچ اپنے ابا جان آپ دے مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے، حضرت یعقوب نے اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے، نالے فرمارے نے پتر یوسف دوڑ جاؤ، آپ بھی نبی ہیں، پتر بھی نبی دیں، پترہ بھی نبی دیں، پڑپوتا بھی نبی دیں، پترہ گناہ نہ کری دوڑ جاؤ، نبیاں دی فرشتی جو نکل جاویں گا، جڑے بلے سیاں فرمایا دوڑ جاؤ، یوسف علیہ السلام دروازے والے دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلے پیچھے سائیں جو دے اون بچانے آئی جاندے، سائیں جو دے اون تے بچان آئی جاندے نے۔ اور یار یوسف ستویں کوٹھری چ مصر چ تے یعقوب کنانے چ، پر سائیاں آکے فرمایا یوسف دوڑ جا، اے پڑھے لکھے بیٹھے ہو، اے تو آنو کمرے چ بند کر کے تالا لگا کے کوئی آکھے دوڑ جا، تے تالے لگے دروازے وال دوڑو گے، کدے بھی کوئی عقل مند دروازے وال نہیں دوڑے گا، کیوں؟ تالا لگیا ہے۔ پر یوسف نو سائیاں آکھیا دوڑ جا، تے اس 7 تالے تے 7 دروازے وال دوڑے، کیوں؟ آسان کراں، بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے، پر ماں اچھالے تے بچہ ہنس دے، حالانکہ دوسرا بھی اچھال رہا تے ماں بھی اچھال رہی، پر لوگاں والی بچہ روندہ ہے، ماں والی ہنس دے، کیوں؟ بچے نو اپنی ماں تے یقین ہوندا کہ میری ماں نے مینوں ڈگن نہیں دینا۔ یوسف دروازے وال دوڑے کیوں؟ سائیاں تے مانسی کے سائیاں ڈگن نہیں دینا۔ کم از کم
اینا تے اپنے سائیں تے یقین رکھ کے میرے سائیں میں نو ڈگن نہیں دینا کوئی نہ کوئی اپنے سر دا سائیں رکھیو کہ قیامت نو کہہ سکو کہ آ میرے سائیں نے ادھے تے میں وضاحت دیواں تے پھر وقت ہور لگ جانا ہے علماء تو شریف فرما دیں میں دو ہی گلہ کرنی ہیں انشاءاللہ بس انہاں دونوں گلہ چیز تقریر مکمل ہو جانی قرآن چ رب نے جنت جان دیاں دو وجہ دسیاں نے ایک ان الذین آمنوا وعملوا الصالحات ایک عمل چنگے ہوواں تے ایمان بھی پلے ہوے پر او جڑا اصحاب کہف دا کتا جنت چ جانا ہے نہ او دے پلے ایمان تے نہ عمل صالح میں نے سچی دوسری انہوں جنت چ کیڑی شے نے لے کے جانا ہے آسان کر کے سنا دیں اے فیصلہ آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دیں میں ٹرین کر کے فرماتے نے میں آنا نالا تسی بولے ہی نہیں آپ فرماتے نے میں آنا نالا چیک کر جا کے بابا جی نو کہنے لگا بابا جی ٹکٹ بندے آپ دو سن ایک آپ کے نال خادم بیٹھا مگر ٹکٹ آپ نے 3 چیک کرائے چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو ٹر گیا تے میں کہا بابا جی بندے تسی دو تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے ہاس کے فرماتے نے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے آپ فرماتے نے میں دنیا دیا کیا میں ہونا نہ لاؤں انہاں میں نو بچا لیا جدو قیامت دن آوے گا میں تے تسا رل کے جنت وال جانا ہے او اصحاب کہف دا کتا بھی جنت وال جاوے گا جنت فریدہ رو کے کہنا ذات دیا کتیا جنت وال کدھر آ رہے ہیں کتے نے اشارہ کر کے کہنا ہٹ جاؤ میں آنا نا کسی نال اینا کرشتہ تے رکھی کہ قیامت نو کہہ سکے کہ میں ہونا نالا پوچھا بولو سبحان اللہ آؤ آخری گل اے افغانستان دا شہر کابل تسی آخر دو لمبا کریے پر میں انہاں دا اپنا امتحان نہیں لینا ہوں مغرب دی اذان بالکل میں صدقے جاما جی افغانستان دا شہر کابل کابل دی گلی چلے کر 10 سال دی چھوٹی جی بچی بازار چو دودھ لین جا رہی تے بچی نے ویکھیا کہ یہ رش بڑا تے بچی تو انہوں پتہ نہ ویکھا رش زیادہ ہے تے بچہ نو بولو جاندہ گروہ کاموں کیڑے آئے سان او بچی آکے نہ دیکھا بابے نو کہہ دی بابا جی یہ تھے کی ہے تے بابا جی فرمان لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے اچھا جڑا پیر والا وہ تو بولے نا سبحان اللہ بیٹی ساڑھے پیر آئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے وہ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے بابا کہنے لگا آ بیٹی میں تینوں پیر وکھاواں انہیں انج کر کے اشارہ کیتا تے جتھے جا کے اشارہ رکیا نا بچی نے ویکھیا ایڈا سونا بابا کہ الذین اذا رؤوا ذکر اللہ جنہاں نو ویکھیے تے خدا یاد آ جائے ایڈا سونا چہرہ تے بابا کونے خواجہ خواجگاں امام نقشبندیاں تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او نقشبند بخاری جنہوں نقشبند اس آواز تے کہندے نے کہ ایک دن کمیار برتن پیا بناوے تے آپ کول کھلو کے برتنہ بل ویکھن جیڑے برتن تے توجہ کرن اودے اوتے لکھے ہوئے اللہ او اللہ او اللہ او اللہ او اللہ
لہو دا آواز آیا وے کلیاں فقیر دی وچوں جیڑے برتن وال ویکھن او تے اللہ ہو لکھیا ہوئے او کمیار نے ویکھیا بابا کوئی نگاہ والا ہے آواز دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند انہیں آکھیا بابا جی مٹی دے پانڈیاں تے لکھ سکنا ہے تے میں بھی مٹی دے بنیا میرے تے بھی لکھو بابا جی نے ایک نگاہ کی تھی دے دل تے بھی اللہ ہو لے کے فرمایا جا دیوے نہ دیوہ ہی بننا جدے تے نگاہ کریں گا او دے دل تے بھی اللہ لکھو مشہور ہو گیا نقش بند دل تے اس میں ذات اللہ نقش کرنے والا بابا او حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری رحمت اللہ علیہ بچی دوڑ کے جا کے کہنے لگی بے بابا بیٹیا سونے ہمیں تو کون ہے فرمایا بیٹی میرا نام بہاؤدین بخاری ہے میں بخارا شریف تو آیا تے بابا جی یہ لوگ کیوں جمانے فرمایا بیٹی یہ میرے مرید نے میں پیرہ میری زیارت کر رہے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے مرید کی ہوندہ ہے لو ایک جملے کی بابے نے سارا تصوف بیان کر دیتا فرمایا بیٹی جدو کسے بابے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کام آ جاندے ہیں بچی کافران دی کہہ لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندے ہیں تے منوں بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھا کے بچی نو بیعت کر کے فرما دیئے تو میری مرید نہیں تے میں تیرا پیر بچی کہہ لگی بابا جی جدو اوکھا ویلا آیا تے بلاواں گے تے پھر آؤ گے نا فرمایا دیئے بلاویں اسی آ جاواں گے بابا جی بخارا شریف واپس چلے گئے تے بچی گھر گئی نا پوچھ لو ماسٹر رفاقہ صاحب کو لو پوچھ لو قبلہ آسفی صاحب کو لو اے بیڑے دائیں بھائی جننے لوگ بیٹھے ہیں سارے کو لو پوچھ لو سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیں دا اے میں رات بھی توڑے سامنے پنڈ تقریر کی تھی واپس سیال کوڑ گیا پھر آ گیا میں رات بھی اتھے گلک کر رہا سا 25 سال ہو گئے میں نے خطابت کر دیا میں پوری دنیا پھری اگلے مہینے میں پھر امریکہ جانا ہے پھر میں یورپ چلے جانا ہے ساری دنیا میں پھرنا میں جدو بھی کسی معزز بندے نو پوچھے پاویں او پیر ہوئے نقیب ہوئے عالم ہوئے مفتی ہوئے سیاستدان ہوئے ڈاکٹر ہوئے ایڈوکیٹ ہوئے میں زندگی دے جس شعبے دے اوپر والے مقام دے بندے نو ملیا نا تے میں نے پوچھا نا یہ مرتبہ کتھو لے آئی میں ممبر رسول تے بے کے دعوے نہ گل کر رہا کہ انہیں تنہ گلہ چو ایک گل میں نے ضرور کہی ہے یا انہیں میں نے آکھیا آسی صاحب میری ماں دی دعا ہے یا انہیں آکھیا میرے ابو دی دعا ہے تے یا انہیں آکھیا میرے مرشد دی دعا ہے جڑے میرے دائیں بائیں بیٹھے نے انہوں نے ایک در اولے کر کے پوچھ لیا جے جواب انہیں تینہ چو ایک ہی ہوئے گا سائیں دی نظر سولی ہوئے رب عروج بڑے دے لائے میں نے لوگ پوچھتے ہیں آسی صاحب تو سن چھوٹی عمر جو بڑی عزت تے بڑا شہرت دنیا چ کمائی کتھو لے آجے تے میں اکثر کہنا کہ میں جدو چھوٹا بالکل بچہ سا نا تے میرے بابا جی تاجدار چورہ شریف نے میرے ابو جی نو آکھیا سی انہوں دنیا ویکھے گی میں جدو کسے بھی دنیا دیر پورتے اترا نا تو لوگ ہزاران دی تعداد جدو استقبال کرنا ہوندے نے تے میں اس ویلے دل چ کہنا شکر ہے سائیں تو سا نہیں فرمایا کہ یہ دنیا ویکھے گا منوں کدھر دنیا داران دے پلے نہیں جے پایا یا کہہ جے دنیا ہی انہوں ویکھے گی منوں کدھر دنیا والا داران والا نہیں جے ویکھن دیتا اکھے انہوں دنیا ویکھے گی سائیں دی نظر سوالی ہو پھر اب روج بڑے دے دے مثالاں دیواں تے بے شمار نے بچی تے سائیاں دی نظر سوالی ہوئی نا انہوں بچی نو بادشاہ دے محل نوکری میں لگئی چند دن دے بعد بچی ہیڈ سرونٹ سارے نوکران دی سردار ہو گئی باقی نوکران حسد کیتا کہ یہ بعد جا کے ساڑی بھی سردار ہو گئی انہوں نوکری تم مزول کراؤ انہاں بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ اس بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے دھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کی تھی میں پیراں والی میں چوری نہیں کیتی اور جڑے پیراں والے انہوں چوریاں تے نہیں نہ کر دے
اور جڑے پیراں والے ہون بے نمازی تے نہیں نہ ہوندے جڑے پیراں والے ہون او غیر شرعی حرکتاں تے نہیں نہ کردے کہن لگی میں پیراں والی ہاں میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والے کوئی نہیں بچی دی اکھاں تے پٹی بند کے جدوں سزائے موت تے عمل کرن لگے تے بچی نوں محل دیاں سیڑھیاں تے چڑھان لگے نا تے بچی نے روندیاں روندیاں پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نوں بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاویں اسی آ جاواں گے عقل نے آکھیا تو آواز تے مارے کتھے تھے بخارا کتھے کابل تے بابا بخاریوں کیویں آوے گا عشق نے رہبری کی تھی تے آکھیا تو آواز تے مار بچی نے مال دی پہلی سیڑھی تے قدم رکھیا انہیں بخارے وال منہ کر لیا بخارے وال چہرہ کر کے کہنے لگی وے بابا جلدی آ وے بابا جلدی آ جاؤ تیری جان چلی آیا آ جاؤ بابا تو اکھیا سی اوکھا بیلا آیا بلاویں آ جاواں گا کہنے لگی وے بابا میری جان چلی آیا آ جاؤ نالے سیڑھیاں چڑھ دیئے نالے آبادوں مور دیئے کہنے لگی بابا تو اکھیا سی بلاویں آ جاواں گا جی آج نہ آئے ہو لوگا میں نے مورنے نے نہ سنیا دا پیر کوئی نہیں نالے سیڑھیاں چڑھ دی نالے آبادوں مور دیئے کہ کہن دیا جلدی آ جاؤ پاپا جلدی آ جاؤ نالے آبادہ مار دی چھت پہ آ گئی اجے بھی پاپا نہیں آیا انہیں بخارے والے چہرہ کیتا کہن لگی بے پاپا ذرا جلدی آ جاؤ کہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی محل تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہونتے آ جاؤ بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوشیں ہو گئی بچہ تو زمین تے ڈکن لگی کسے دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ سامنے خواجہ بہاؤدین بخاری کھڑے نے کہنے لگی بابا بخاریوں ایٹی جلدی کی میں آگے ہیں فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا چبارے تو ٹریس ہے میں بخارے تو ٹر پیا پتہ لگیا ولی او ہوندا جڑا قریب ہوئے سائیں سر تے ہون تے بچان آئی جاندے سائیں سر تے ہون تے آئی جاندے نے بس یاد رکھیو سر دا کو سائیں رکھیا جے سر دا کو سائیں رکھیا جے پھر میں قسم ممبر رسول دکھا کے کہنا میں تے جدو بلایا ادو ہی آگے بے شمار ملکل زندگی امبسالاں اور یار جے سلیمان دا امتی ولی ملکہ بلقیس دا تخت لے آ سکتا ہے تے جڑے محمدی ولی نے او نہیں آ جا سکتا وقال اللذی جی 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 وقال اللذی عندہ علم من الکتاب انا آتی کبھی قبل ان یرتد الیک طرف او جڑا حضرت سلیمان دا امتی ولی سی یہ دے کل کتاب دے وچوں علم سی کتاب دا علم نہیں کتاب دے وچوں علم من الکتاب علم الکتاب نہیں علم من الکتاب جدے کل کتاب دے وچوں تھوڑا جا علم سی انہیں تے نبی نو آکھیا اکھ بند کر کے کھولو توڑی اکھ کھلن تو پہلے پہلے ملکہ بلقیس دا تخت آ جائے گا تے جدے کل کتاب دے وچوں تھوڑا جا علم ہے او دا آ حال ہے تے او جدے ہوتے کتاب نازل ہوئی ہو جڑا تخت بیٹھا ہے او دا کی حال ہوئے گا تے جدے ابے تے تورات نازل ہوئی ہو دا آ حال ہے تے جڑے محمد تے قرآن نازل ہویا ہو پھر جنہ محمد تو قرآن پڑھیا ہوئے پھر انہاں دے کیا کہنے پھر مولا گل سنائی نہ دے ماں تسی نہیں بولے نہیں تو سنا میں دینے سے رفاقہ صاحب میرے کہنے میں تو ویسے کہہ رہے سن بس کریے تو ساں بھی جانا تو ماں بھی جانا وہ کہہ رہے نہیں 15 منٹ اور لا دے انہاں راتی بھی میرے کو 2 گھنٹے لگوائے توجہ مولا علی نا ایک دن کوفے دی گلی چ جا رہے ایک
بندہ آواز دے کے کہنے لگا علی ذرا رک میرے سوال دا جواب دے. فرمایا جی. کہنے لگا علی میں سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے جواب دے دینا ہے, تو سوچدا کیوں نہیں؟ مولا علی نے اس بندے نو فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے؟ کہنے لگا 5. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ وہ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں, ہر ویلے ہاتھ سامنے ہوندا مینوں پتہ انگلیاں 5 ہی ہوندیاں نے. تے مولا علی فرماندے نے میں کیوں سوچ کے جواب دیواں؟ فرمایا جی میں ہاتھ تیرے سامنے رہندا کائنات علی دے سامنے رہندی ہے. او جنہاں نے محمد تو پڑھیا پھر انہاں دے علم دا آ حال ہے. فرمایا ہر ویلے کائنات علی دے سامنے رہندی ہے. میں کدھر رنگ دیواں اے گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ صاحب گولڑے بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ. انہاں دی سن لو تے آخر تے تانوں ایک علی پور دے بابے دی سناواں. پھر گل کرو حضرت پیر میر علی شاہ صاحب دے نا دور وچ گجرات ایک ڈاکو گزریا بڑا مشہور, تاریخ وچ دا نام ہے گامو ڈاکو. ایڈا مشہور ڈاکو سی کہ شام نو اعلان کر دیندا سی کہ اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مارن چلیاں, جڑا روک سکدا روک لوے. گامو ڈاکو ایک دن گلرا راول پنڈی دے بازار چ گزر رہا تے ویکھیا تے سامنے پیر میر علی شاہ صاحب آ رہے. اچھا سید بھی ہوے, عالم بھی ہوے تے ولی بھی ہوے. چہرہ لاٹا پہ مارے تو انہوں خیال آیا بابا بڑا سونا ہے تے سید بھی ہے تے مرید ہی نہ ہو جاواں. گامو ڈاکو جا کے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید نہیں بنا لیندے؟ تے پیر میر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو ایک گل یاد رکھیں, جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا, روزہ رکھاں گا, حج بھی کراں گا تے زکات بھی دے دیواں گا. چوری میں نہیں جے چھڑنی, چوری میں نہیں چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون. جنہاں نو عادت پئی ہوے نا او مسیتوں کدے جُتی اپنی پا کے نہیں گئے ہے نا, کیونکہ عادت پئی ہوندی ہے. او جُتی کوئی نہ کوئی نویں پا کے جاندے نے. انڈیا جا شہر رامپور ہوتے کہ اللہ دے ولی حضرت قطب عالم حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ وہ مسجد بنوا رہے تھے. شام نو جدو مزدورہ نے مزدوری لینا انہوں نے بابا جی نے نا مسلح تھلے پیسے دینے. ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے کو خزانہ دفن کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تو وہ مزدور نے آ کے مسلح چکیا, زمین کھود لگ پیا کہ ہورے خزانہ نکل آوے. ساری رات کھود رہا, پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا. فجر دی اذان ہوئی تو نے زمین برابر کی تھی, مسلح بچھا کے چلا گیا. اگلے دن مزدور مسجد بنا کے مزدوری لینا ہے تو سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جاون. او مزدور آیا نا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی. وہ کہنے لگا بابا جی میں دیاڑی سنگل لگائی پیسے ڈبل دیں دے. فرمایا تو رات بھی تے لاندا رہیا نا, عادتاں پئیاں جاندیاں نہیں. انہیں آگیا بابا جی چوری میں نہیں جے چھڑنی. حضرت پیر میر علی شاہ فرمان لگے گامو تیری شرط ہے؟ کہنے لگا بابا جی شرط ہے. آپ فرمان لگے پھر ایک شرط میری بھی آ. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر, پر ایک گل یاد رکھی جدو چوری کردا ہوئے تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے. میرے سامنے چوری نہ کری تے مینوں شرمندہ نہ کری. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تے باہر. انہیں آکھیا بابا جی قبول ہے. بابا جی نے کلمہ پڑھایا, توبہ کی تھی, بیعت کرا کے فرمایا جا گامو. گامو ٹریا دروازے کھل گیا تے پیر میر علی شاہ فرما لگے گامو. مڑ کے کہندا جی بابا جی. فرمایا شرط یاد رکھی. کہنے لگا بابا جی بڑی یاد ہے. ٹریا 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 جدو گجرات پہنچا تے ادھی رات دا ویلا ہو گیا تے عادتاں پئیاں جاندیاں نہیں. نوجوانوں ادھی رات دا ویلا گامو ایک گھر وچ بڑیا چوری پیا کردا ہے. چوری کر کے سامان دی گٹھڑی چکن لگی آؤ. کہتا میں ویکھ حیران رہ گیا اس کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے. سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیراں نہیں ویکھیا, شکر ہے پیراں نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا.
چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازہ کھولن لگا پیر میر علی شاہ نے ہاتھ پکڑ لیا پکڑ کے فرمان لگے گا منہ حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا پتہ چلیا پیر مریداں دے سر تے رہندے او پیر مریداں دے سر تے رہندے میرے بابا جی تاجدار چورا شریف نے ایک دن فرمان لگے آسی پتر یاد رکھی جڑے پیر نو آنا نہ پتا ہوئے کہ آج میرے مریدی ہانڈی چکی پکے آئے اس پیر نو پیر کہلان دا حق ہی نہیں آوی نہ پتا ہوئے کہ میرے مریدی ہانڈی چکی پکے آئے حضرت مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے فرماتے نے ولی دلاں چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے علی پور سیدہ دا تاجدار نقشبندیاں دا پیشوا حضرت بابا جی پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت ابو العرب اثر دی نماز دا ویلا تے امی نو کہہ لگے اماں جی اجازت ہوئے تو چورا شریف پیرا نو میلاواں ماں سیدزادی روٹیاں پہ پکاوے امی فرما لگیاں شاہ جی روٹی کھا کے چلے جاؤ عرض کی تھی اماں جی سفر بڑا دوراڈا ہے تو یہ اجازت دیو تو میں کدھر راج نہ کھا لواں اماں جی نے اجازت دی تھی تے پیر جماعت علی شاہ صاحب ٹوڑے چورا شریف ہی چلے گئے کتھے سیال کوٹ نارووال علی پور سیدان دا علاقہ کتھے ضلع اٹک دا چورا شریف جڑے بابے چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پوچھو چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونوں کسی کہتے رہے کسی بابے چورے والے دی کرامت ہے کہ اج بھی پتھر چو پانی نکل دے جڑا بیمار پیوے اج بھی اللہ انہوں شفا دے دے اج پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے او فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ بھی نا کسی تے تشریف لے آئے مرید نے مرشدی دست بوسی تے قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماند نے جماعت علی بھوک لگی آ کہنے لگے بابا جی بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرما لیا جماعت علی روٹی کھا لے یہ جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نہ دے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تھی لج پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئی ہوں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سیں میں وہی جا کے لے آیا بس پیر مریداں دے سر تے رہندے پیر باہو نے فرمایا سہ کواں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو مرشد وہ ہوندا جڑا لوں لوں دے وچ وسے جدو آواز مارو اودوں ہی آ جائے قیامت نو کسے ایسے وال اشارہ کرن جوگے ہو جائیے کہ انہاں نال کسے اللہ والے نہ نسبت رکھیو اے سیاست دان نے نا انہاں نال واقفیت ہوئے تے بندے نو مان ہوندا ہے کہ میں پھڑیا گیا تے نہ چھڑا ہی لانا ہانا انہاں کو مان رکھی کہ پھڑیا جانا ہے تے اگلے چھڑا ہی لانا سائیں چھڑان آ جاندے نے اچھا جی سرنگی والا واقعہ تو بڑا لمبا ہو جانا ہے او کو گھنٹہ لگ جانا ہے او ادھار کر لو آج اگلی باری آئے تو سنا دیں گے تو او جڑا شیر کہہ اللہ شارٹ کٹ کر لی چلو جی ٹھیک لو میں ایک شیر پڑھیا سی اپنے بابا جی تاجدار چورا شریف دے سامنے کسے دورے آج تو کو 15 سال پہلے وہ بڑا مشہور ہویا تھے آج بچے کہہ رہے نو سنا دیو بڑا ناز مقدراں میرے آنو بڑا ناز مقدراں میرے آنو
نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدراں میرے آنو نظر کرم میرے سونے پیر دیے جے کر کرے منظور سردار رانجا پھر ساری بادشاہی جٹی ہیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے بڑا ناز مقدراں میرے آنو نظر کرم میرے سونے پیر